تساں تا محمد رسول اللہ دی گل کرندے ہو، او تویز گنڈیاں لے ملوندے ہو، تساں تا لوگاں کو گمراہ کردے ہو جو اوہ جناب اے جادو تا ایسی بلائے جو اے تا جناب اللہ دے نبی دے اتے بھی ہو گیا ہی آدھن کے کوئی نہ آکھے اس واسطے سی ہون فلاں کرنا پوسی ہون آکھے 50,000 لگ سی اے حساب کرنا پوسی تے ہون پڑھائی کرنی پوسی لکھ لعنت ہی ہو جائے ملہ تے پیر دے اتے ان کو آکھ ساڑھے اتے جادو کیوں نہیں چلتا چلاوے نا جادو اتھا قرآن دی آواز نو بند کر کے دکھا جادو کر کے جے جادو دا اثر میرے اتے نہیں چل سکتا تو میں خدا دی قسم چاہ کے آدھا محمد پاک دی ذات دے اتے بھی جادو دا اثر نہیں ہو سکتا کیا خیال ہے تھوڑا یہ تسا قائل تا نہیں وے چپ کر کے بیٹھے ہو محمد الرسول اللہ دے اتے جادو دے تھی ونجان دے قائل آؤ منین دے ہو جڑا کوئی منین دا ہے محمد الرسول اللہ دی